اوئے اتاں اٹھی کرو، اوئے دوپہر آ گئے، بھٹھے تے چلیے۔ اوتھے کوئی گرمائش ہوسی تے سکون ہوسی، میرے تے کن وی ٹھرے کھلے نیں۔ اوئے اتاں اٹھی۔ او کی ہویا؟ میرا اک کمبل آ گیا تے میرے نال کجا کریندا۔ او بے غیرت، تیرے شرم کوئی نہیں، بھرجائی دی عزت نوں ہتھ پیندا پیا۔ میں تینوں بنایا بھئی، توں ستا پیا، تینوں اٹھاونا ہے، بھٹھے تے چلیے۔ مینوں کی پتہ اے ستی پئی۔ کی رولا پائی کھلے نیں؟ کیوں زبان ماری جانا نا، کم توں کیہڑے آیا ایں؟ اوئے اللہ دے بندیا، میں کیویں آونا اے؟ میں آیا تماکو دا کھبڑ لوݨ، او مینوں دے۔ اوئے پنوں، اینوں تماکو دے تے آپاں چلیے یار، بھٹھے تے بڑا پالا لگدا پیا۔ او چل دفع ہو جا، توں میرے کول مار کھا لئی چنگی جئی۔ او کیا ہوا میراثیا؟ میں تاں سنیا تینوں سردی بڑی لگدی، توں کیویں باہواں ننگیاں کر کے تے اُتے چادر وی کوئی لئی ٹریا ونا ایں؟ سردی؟ یار کیا مذاق، میں اگے حیران ہاں بھئی تسی اُتے آ چادراں کیتی کھلے نیں۔ او میاں، سردی تاں ہالے آئی کوئی نہیں۔ تے نالے گل اے ہے کہ میاں، ہر بندہ آہندا کہ میراثیاں نوں سردی لگدی، سردی لگدی۔ اوئے، اے آن والی نسل واسطے میں سارا کچھ کردا پیا بھئی او بڑے فخر نال آکھیا کرسن بھئی ساڈا وڈکا جیہڑا او برف نال نمدا ہوندا ہا۔ تے نالے میں تاں وصیت کر کے جانا ہے ساریاں نوں بھئی جدوں میں مراں تاں میری قبر دے وچ تن چار بلاک رکھیا ہے تے سردیاں نوں بھاویں اتوں مٹی وی لاہ دتی کریا۔ اصل تے جیہڑے بندے آہندے نا کہ میراثیاں نوں ٹھڈ لگدی، گھنی سردی لگدی ہے، انہاں بندیاں دی میں ٹک بھننی تے انہاں دے نک دے اُتے چھٹنی۔ ہن ویکھ لے کہ جیویں تسی نیں، تہانوں پالا لگدا پیا، کل نوں تہاڈی مثال بنسی بھئی اے تے میراثیاں توں وی بھیڑے نیں۔ او چل نکل، دفع ہو جا، کوئی نہیں تماکو۔ تماکو کوئی نہیں؟ کوئی نہیں، بھج جا۔ کوئی تھوڑا بہتا پیا ہووے۔ اسی تے کی گڈیا ہویا ہے؟ اک منٹ ٹھہری یار، ٹھہری۔ ہاں۔ آ پھدی، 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 پھدی۔ اوئے ہوئے ہوئے۔ او دفع ہو جا۔ اوئے اک منٹ صبر تاں کر لے، اوئے ہوئے ہوئے۔ یار میں تاں بھڑکی گیا، اوئے ہوئے ہوئے۔ جے بھائی سارا وہی تے پیا۔ ساکوں تو اتنا سردی لگی کھڑی، او تو اپنے چولے لہا دتے سی۔ چاہ دی کوشش کرے آں کون۔ میرے کولوں کم نہیں تھیندا۔ چلو بڑ اندر، بسترے چل وڑنے آں۔ چل۔ اے سوہنے رب دی ذات آ، آ دھپ لایا، دھپ لایا سی تاں تھا مر گئے۔ اے سردی نوں بھجا تے گرمی لایا۔ اوئے ہوئے ہوئے۔ اے شکر دھپ تھوڑی نکل۔ اے کی کیتی بنا؟ باہو پالا پیا لگدا۔ اوئے اوئے خنزیرا، توں تاں مینوں ہی بدنام کرسیں، میری جدوجہد تے توں تاں مٹی پیسیں۔ او بھاؤ، تیرے تے میں مٹی کے ہی پانی ہے، توں تاں میرے تے الٹا مٹی پائی جانا، ہک سردی نہیں ساہ لوݨ پئی دیندی۔ پہلی گل تاں اے ہے، توں آ کوٹ لاہ منٹ بعد۔ تے نالے امدا کدوں پیا؟ میں امدا پیا ادھروں سلے ماچھی کے گھروں، انہاں میرے تے سٹیا ای پانی تے مینوں تاں 3 not the گولی لگ گئی ہے، گولی۔ بھرا دا یار نہ بوڑے۔ اوئے آون والی نسل واسطے کچھ کر لے، کر لے، کچھ جدوجہد کر توں وی۔ توں کچھ کر، مینوں کچھ نہ آکھ، مینوں رضائی نوں سر دیوݨ دے۔ لے، اوئے۔ آ بھائی تیرے اللہ دا راہ ای۔ تینوں آج نسل دا واسطہ، مینوں کچھ نہ آکھ۔ میں نسل واسطے سارا کچھ کردا پیا۔ آ لوکاں دیاں گلاں نہیں سنیاں جاندیاں۔ باؤ میں تاں مر جاساں۔ کی نے میراثیا؟ او کیا، سلی، کیا رولا پائی کھلا؟ اے آ ویکھیں نا، پھسیا کھڑا تے میں لہندا پیا۔ پھسیا کھلوتا ہے تے لہندا پیا۔ راہ دے وچ تہاڈی اے میراثیاں دی گندی عادت ہے، جتھے کھلوتا ہویا گھر the case کھول کے تے اتھے شروع ہو گیا اک دوئے نال۔ کسنات نال گھر بہو جا کے تے تینوں کی ہے؟ تینوں سردی بھڑیا کائی نہیں لگدی، پالے نال ملاک دی جیند پئی نکلدی تے توں چولا وی لائی ونا۔ یار ویکھیں نا، میری گل سن۔ آہ بندہ جیہڑا نے جاؤ آ شادی تے کہ جنڈ تے جنڈ پائی جانا، میں آکھیا بھڑتھی ہوں گرمی نال۔ او سلے میراثی او، او تینوں وجی تاں نہ کھلی کہ بوندلیا کھلوتا یا زیتون دا پیپا تیل دا پیتی ونا ہے۔ سارے شہر نوں، ملاک نوں، دنیا نوں سردی پئی لگدی ہے۔ تے تہانوں آکھے وکھری ہوس لگی کھلی ہے۔ اچھا، ہن مینوں اک گل دس بھئی جیہڑے بندے بھونکدے نیں بھئی میراثیاں نوں سردی لگدی ہے، او کوڑے ہین کہ نہیں؟ یقین کر، میرا ڈھڈ کڈھواں نہ ہوندا تاں لاہ میں بنین وی دینی آئی۔ او سلے، آئے وی تاں ہیلی کاپٹر میراثی تیرا بھرا ہے سکا۔ اے وی تاں لبڑیا ودا آ کپڑیاں نال آ۔ اینوں نہیں سردی لگدی پئی، اینوں ٹنڈکدا پیا، ٹنڈکدا۔ ماں پیو تے گیا تے اے ماں تے گیا ہے۔ اے ماں تے گیا تے کیہڑا تہاڈی ماں چولا لاہ کے ٹردی آئی ہے؟ ہاں ہاں، چولا لاہ کے ٹردی ہے ماں ساڈی، دوپٹہ وی لاہ کے، چولا وی لاہ کے ٹردی ہے۔ کیونکہ او چودھریاں دی ہے۔ واہ، دی لعنت ہے۔ دفع میراثیاں جو، تسی تاں میراثی منہ لاون دے کہ نہیں۔ نکل جا، دفع۔ جے گولے جے بے حیا۔ خبردار ہن اس پاسے تسی ایہہ آئے تاں۔ ویکھے نا میراثیاں نوں، میراثیاں نوں تاں بندہ انہاں نوں متھے ہی نہ لاوے، جاندے جاندے کیڈی وگتی مار گن جگا۔ اچھا۔ کی بیماری ہے؟ ستا پیا بیٹھا۔ ہیلو، ہیلو۔ اوئے، ہیلی کاپٹر۔ ایہہ انہاں نوں یار ہو گیا۔ اے یار۔ سلی، اے سلی۔ اللہ خان، انہاں نوں ٹھنڈ نال۔ اوئے، اوئے، اوئے۔ ہیں؟ کوک جیویں وجی ہے نا لہر نال، لگدا تاں ایہہ میراثیاں دے گھروں آئی ہے۔ اوئے میرے بھرا مر گئے۔ مر گئے؟ نہیں مرے نہیں، شہید ہو گئے نے میرے بھرا۔ ایہہ تاں چنگی گل ہے، شہادت دی موت کہیں کہیں کوں نصیب تھیندی ہے۔ ہویا کی ہے؟ کیوں حال حال گھتی کھلے؟ انہاں دے بھرا شہید تھئے پن۔ کیہڑی جنگ تے گئے ہویا؟ ایہہ سردی دی جنگ لڑدے پئے سی۔ ایہہ تاں اچھی گل ہے، سردی دے خلاف لڑائی کریندے پئے ہن۔ واہ، تالیاں آونے چن، واہ، کیا بات ہے۔ ایہہ جیہڑا ہے نا، آ سلی، ایہہ تاں مریندا ودا ہنیر نوں ٹٹن۔ مینوں دو ترے بندیاں دسیا ہے کہ بھائی میں جی نک تے ڈیوا بالوں آں سارے ملاکھ دے اتے۔ آکھے ہر بندہ آہندا ہے، میراثیاں نوں بہوں پالا لگدا ہے، میراثی تے ٹنڈکدے وتدے۔ میں آکھے کپڑے لاہ کے تے ایہہ نی جیہڑی ہے نا بنھوں آں کہ بھئی آ ویکھو میراثیاں نوں تاں پالا لگدا ہی کوئی نہیں۔ ایہہ صرف شیت بنیا ودا آ پہلے بال مشوم دی۔ آپ ویکھے نا کیڈا کجی کے تے ولٹی کے منہ سارا کج کے مویا ہے۔ او بھائی، ایہہ شہید نے، الٹا تہاڈی بے عزتی کرائی جاندے۔ انہاں نوں کوئی سیکا سوکا لوا تے پورا نال ہی گل کر۔ اوئے مرو آ تے چج دا ہو کے مرے آ، کڈا کوڑھا ہو کے مریا پیا ہے۔ او چپ کر، میرا بھرا جاندی واری آکھ کے گئے کہ میں جدوں وی مراں، میری قبر دے وچ تن چار بلاک رکھنے نے برف دے۔ کوئی نہ رہ جا، اگے کیڈے چبے ڈنگے ہوئے پین تے رن دے پتہ نہیں کیویں ہو جاسن۔ او میاں، گل سن لو میری، آ جیہڑے ملاکھ لے ویندے رہندے نے نا، فلانا جرسی پیسی، فلانا پیسی، دوش ہو کے رکھ لیندے نے، پیندے نہیں نے۔ جے اگر نہ پیسو تے آ سلی تے ہیلی کاپٹر والا چالا ہونا تہاڈے نال۔ ویکھ لو کیویں ڈنگے ہوئے پئے نے۔ ہاں، ایویں جھڑکاں نکلنا نے۔